بابا جی کی کہندے ہن؟ ہاں۔ بابا جی۔ نہ کسے ددھ ویچیا، نہ کسے پتر ویچیا۔ اچھا، نہیں ویچی دا نہیں۔ اور پتر وی ویچدے رہے تے ددھ وی ویچدے رہے۔ تے ہن بندے ای نہیں نا ہو رہے لوکاں دے۔ نہ اوہ بندے رہے رہے تے نہ اوہ گلاں ای رہیاں نیں۔ تے لوکاں دیاں ضرورتاں وی تے ودھ گئیاں نیں۔ ضرورتاں کوئی نہیں ودھیاں۔ ہاں۔ پیسہ وی بے بہا، اوہ تے بھکھے ہن بندے۔ اچھا۔ تے خوشحال بڑے سن۔ تے ہن؟ ہور جیہڑا ہن تنگ، بھاویں کروڑاں روپئیے نیں نا، اوہ وی کڑی ہوا تنگ اے۔ تے وجہ کی بنی؟ وجہ ایہہ بنی نا بئی ایہہ جیہڑی ہوس اے نا، ایہہ بندے نوں لئی جاندی اے۔ ہر بندے نوں؟ ہر بندے نوں۔ ہاں جی۔ مینوں وی اے، تینوں وی اے۔ اچھا۔ اسیں آہنے آں، ایہہ وی پیلی ساڈی ہووے نا ساری۔ ہاں۔ اگوں اوہ ایئرپورٹ والی وی ہووے۔ آہو۔ اگوں فیر ٹکے والی وی ہووے۔ ہاں جی۔ فیر ایس طرح جپھے ماری آؤندے نیں جیہڑے نیں نا کڑیاں دے اتے۔ تے پہلے بندیاں نہیں سی ہوس اے؟ نہ۔ ہاں۔ اوہناں نوں ایہہ سی کپڑے پا چھڑے۔ بیڑا جنانیاں نے ایتھے روں دے کے تے بنایا ہوندا سی ایتھے کھٹی۔ اچھا۔ اوہدے وچ تن چھڑنا۔ ہاں، ہاں۔ تے کھدر دے کپڑے کھڈیاں تے اڑے جاندے سارے جلایا۔ پہلے اللہ دے توکل تے راضی رہندے ہن۔ ہاں۔ رب نے جس حال چ رکھیا سی۔ رب تے بڑا میں پہلے ایتھے دارا سی نا۔ ہاں۔ تے وڈے اس ویلے فقیر نے اگ دھر کے دینی ساریاں نوں۔ ہاں۔ رات نوں اوہنے لا چھڈنی۔ اچھا۔ تے ایتھے سارے حقے پا کے تے بہہ جانا۔ اچھا۔ تے اک نے وچوں مارنا مونڈھا۔ ہاں۔ اوہ سارے ای منڈ بھننے تے کہندا حقا رڑھ گیا کہ اج دے ماحول کردے۔ چلو، ٹائم لنگھ گیا۔ غصہ نہیں سن کردے۔ ہاں، ہاں۔ ہور کیئر ویج کر کے نیانے نوں وی انج کرو نا۔ ہاں۔ اوہ کڑی والا سپ پار سدھا ہوندا۔ جی۔ چلو، نماز پڑھ لئیے ہن فیر۔ چنگا، پڑھو۔ ہاں۔